Assalamu alaikum. My name is Mustafa Ali and I study in an English medium school in grade 5. Today I will tell you about an incident that happened a few days ago when I spoke Punjabi with my sir. Now I will talk in Punjabi. کجھ دن پہلے دی گل اے کہ میرا دوست میرے سر نوں آکھیا، "السلام علیکم سر جی، تہاڈا کی حال اے؟" تے فیر سر نے اوہنوں جواب دے وچ بہت چاڑھیا۔ تے فیر اوہی الفاظ میں بولے تے میں نس گیا۔ سر نوں بہت غصہ چڑھیا دا سی تے اوہ دوسرے بچیاں نوں آکھیا کہ جا ایس منڈے نوں لبھ کے لیا۔ تے فیر اوہ بچے مینوں لبھ کے لیائے تے سر مینوں بہت چاڑھیا تے پرنسپل دے کول لے کے گئے۔ اسی دو قدم دے فاصلے تے سن پرنسپل دے آفس توں تے کہ اچانک بریک ختم ہون دی گھنٹی وج گئی۔ تے سر نے فیر مینوں آکھیا، "Today I spared you, but next time if you do this mistake again, I will give you a severe punishment and take you to principal's office." ہن تسی بتاؤ، ایہہ کی گل اے؟ میں اک پنجابی منڈا، پنجاب دے وچ رہندے ہوئے میں پنجابی نہیں بول سکدا، اپنی ماں بولی نہیں بول سکدا۔ ایہہ کی گل اے؟ شکریہ۔